بغداد شریف دے اندر ایک مسئلہ پیش آیا، بغداد شریف دے اندر ایک مسئلہ پیش آیا، مردیاں نو غسل دین آلی، میت بی بی نو غسل دین آلی، عورت پورے بغداد ایک بی بی فوت ہو گئی، اس نو غسل دینا ہے، جنہیں غسل دینا سی وہ ناپاکی دے ایام وچ، ایام حیض و مہواری دے ایام وچ پریشانی بن گئی۔ سوال یہ ہے بھی قرآن دی ضرور نال بندہ ایسی حالت دے اندر بی بی ہوئے تو غسل دے بھی سکتی نہیں دے سکتی؟ مسئلہ اٹھے، چار چار لکھ حدیثاں دے حافظ انہاں کول مسئلہ پوچھا، کہنے لگے جی ساڈے دماغ مسئلے دا جواب کوئی نہیں، کوئی بھی انج دی حدیث نہیں ہے جندے تو اے پتہ لگے، جندے تو اے سمجھ آوے کہ بی بی ایسی حالت چوے ناپاکی دی حالت چوے تو غسل دے سکتی ہے یا نہیں دے سکتی، ساری سمجھ گل نہیں او آئی فقیہ ابو ثور سانال، ابو ثور رضی اللہ تعالی عنہ آپ دیکھو مسئلہ پوچھ جی، آپ نے فرمایا غسل دے سکتی، اٹھ کے گئی محدثین نے بیان کیتا بھی کو امام فقی پہ آخدہ ہے کہ غسل دے سکتی، اچھا ساڑھے کو دے چار لکھ حدیثہ نے سانو تے مسئلہ کسے پاس نہیں لگ بیا، انہیں کتھو کڑے ہیں او بی بی آئی آپ دیکھو دانی جی سرکار مسئلہ کتھے ہے، آپ نے فرما حدیث کمال دی گل ہوگی، انہوں نے سر چار لکھ حدیثہ پرانی زبانی یاد رہتی ہیں حدیث دے اندر تو انہوں نے نظر نہیں آتا، انہوں نے کیوں نظر آ گئی، آپ نے فرمایا میں دسنا حدیث سیدہ اما عائشہ صدیقہ پاک فرما دیا نے کئی مرتبہ ان جنہ سی، کئی مرتبہ ان جنہ سی حضور پاک سرکار مدینہ دے تائیدار آپ مسجد اندر اعتکاف بیٹھے گرمی محسوس کرنی، آپ نے کھڑکی راؤں اپنا سر شریف گھر دے اندر کر چھڑنا ہے، آپ مسجد دے وچ تشریف فرمائے، میں مہواری دے ایام وچ ہندی سا اس حال وچ میں حضور پاک سرکار دے سر شریف نو ٹھنڈک پہنچان واسطے آپ دے سر شریف وچ پانی پاندی سا تے سر شریف نو دھو چھڑدی سا، فقیہ فرماندا ہے یاد رکھو اگر مہواری دے ایام دے اندر نبوت دا سر دھوتا جا سکدا ہے پھر عام میت نو وی غسل دتا جا سکدا ہے۔